جی سجدی کھجور نہ لے اک سجدی نور نہ لے کھجی سجدی نور نہ لے تے اک سجدی کھجی سجدی کھجور نہ لے تے اک سجدی نور نہ لے اے جا ویکھ تو مدینے اندر صدیق اعظمی حضور نہ لے تھوڑا جہا جذبہ اوتے کرو جا ہاتھ بلند کر کے آخو جا سبحان اللہ تو گستاخی کیتی ہے تے میں آکھے اینا حبدارا جھکنا ہے نا ڈرنا ہے اینا حبدارا بھئی آواز دے ایک کو تھوڑی دے چا اینا حبدارا جھکنا ہے نا ڈرنا ہے اینا حبدارا جھکنا ہے نا ڈرنا ہے جے تئی زندگی ذکر ثواب کرنا سبحان اللہ سغاب نبی نے پایا ہے چلتی سارے رب سونے فرمایا ہے چلتی سارے رب سونے فرمایا ہے اساں وی تابے دار انہاں دا رہنا ہے جیتے زندگی ذکر سغاب کرنا ہے صحابہ دے منکر دا حلیا دساں صحابہ دے منکر دا حلیا دساں کدا ہی جنگلی بگاڑ دتائی سر کے مر سے کدا ہی سردا قرار دتائی تو صاحب دا نارا تو نہیں مرندا تے جنت منگدا اے اٹھار دتائی تے جنت منگدا اے اٹھار دتائی او یاری سیدھی اک اکبر نے لائی کون سبحان اللہ آخری روپا
جزاك الله.